السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا، وعلمنا ما ينفعنا، وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ اے ایمان والو، کھاؤ پاکیزہ جو اساں تانوں عطا فرمایا ہے، اور اللہ دا شکر ادا کرو اگر ہو تسی خالص اللہ دی عبادت کر دے۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد تھوڑی آواز اونچی کرے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ صاحب و عزیز ساتھیو، رمضان المبارک دا اج اے دوسرا خطبہ جمعہ، اور اج دے خطبہ جمعہ دا عنوان جو کہ میں تواڈے سامنے بیان کرن دا ارادہ رکھنا وہ اے ہے کہ عبادات دی قبولیت دے اندر رزق حلال اور حرام دا کتنا کو کردار ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر ایسیاں باتاں بیان کی دیاں اللہ دی توفیق نال کہ جنہ دے نال اعمال صالحات ضائع ہو جاندے نے، اور مقصد یہ سی کہ اللہ اے جڑے احباب اتنے تشریف لے آندے نے، انہاں نوں بھی اور سانوں بھی ایسے اعمال تو بچا لے کہ جنہ دے نال کیتیاں نیکیاں برباد ہو جان۔ اج دے خطبہ جمعہ دے اندر بھی اے ہوئی ارادہ اور نیت ہے کہ اللہ اج اے عنوان بیان کرن دا مقصد ہے کہ اگر کوئی ساتھی کوئی بھائی کسے حرام ذریعہ آمدنی دے اندر مبتلا ہے یا رزق حرام کھا رہے ہے، تے انہوں ایک خبر دے دیتی جائے کہ روزے اور قیام اور نمازاں، اے زکاتاں، اے صدقے، اے حج اور عمرے اس وقت تک اللہ دے ہاں قابل قبول نہیں جب تک اعمال کرنے والے دا رزق حلال نہ ہوئے۔ حرام رزق کھان والے دے اعمال اللہ قبول نہیں جے کردا۔ اے جیڑا میں عنوان تواڈے سمجھ رکھے ہے، اسے عنوان تے اللہ دا قرآن اور آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان تواڈے گوش گزار کرانگا۔ حضرات، میں پہلے رب دا قرآن تواڈے سامنے رکھاں کہ اللہ نے قرآن دے اندر رزق حلال کھان دا اور حرام تو بچن دا کتنا کو اللہ نے حکم دیتا ہے۔ میرا یہ ایمان تے دعوی ہے، انسان جیڑا رب نے دنیا تے بھیجے ہے، انہاں انساناں دے وچوں
سب تو افضل اور اعلیٰ انسان نے تے اللہ دے نبی تے اللہ دے رسول نے. رسولاں تو ود کے کوئی آلہ نہ دنیا چ آیا ہے نہ قیامت تک آنا ہے. اور رسولاں دے وچوں بھی سب تو آلہ رسول اور نبی اگر رب نے دنیا چ بھیجے ہے تے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنا کے بھیجے ہے. آپ تو ود کے آلہ اور مقام تے مرتبے والا نہ کوئی دنیا چ آیا ہے نہ قیامت تک آنا ہے. حضرات اگر کسی مسئلے کے اندر نرمی اور چھوٹ رب نے رکھنی ہوئے نا تے پھر او دے واسطے رکھی جائے جیڑا سب تو آل ہے، جیڑا سب تو اچ ہے، جیڑا سب تو زیادہ مقام تے مرتبے والا ہے، جیڑا سب تو زیادہ شان والا ہے، جیڑا سب تو زیادہ محبوب ہے، جیڑا سب تو زیادہ مقرب ہے، جیڑا سب تو زیادہ رب کو ڈرن والا ہے، جیڑا سب تو زیادہ متقی تے پرہیزگار ہے. حضرات اللہ دے نبی ساری کائنات دے انساناں نالوں رب نو محبوب بھی زیادہ ہوندے نے، اللہ دے مقرب بھی زیادہ ہوندے نے، رب نو پیارے بھی زیادہ لگدے نے. اللہ انہاں دا شان بھی سب تو اچا بناندا ہے، اللہ انہاں دا مرتبہ بھی سب تو اعلیٰ رکھدا ہے. اگر کسی گل وچ چھوٹ دینی ہوئے تے رب انہاں نو دے جڑے سب تو اعلیٰ نے. لیکن ذرا قرآن سننا، قرآن کی اعلان کر رہا ہے اللہ دا قرآن. اپنے رب اپنے نبیاں نو اپنے رسولاں نو خطاب فرما رہے ہیں. ذرا توجہ فرمانا، جیڑا خطاب رب نے اپنے رسولاں نو کیتا ہے، اپنے نبیاں نو کیتا ہے، اے پارا اللہ دے قرآن دا 18واں سورت دا نام المومنون ہے. اے ذرا قرآن دی آیتاں سن کے تے ذرا اندازہ کرنا رب دے نزدیک حرام مال کتنا کو گندا ہوندا ہے تے حلال دی اللہ دے نزدیک کتنی کو اہمیت ہے کہ رب نے اپنے رسولاں نو بھی حکم دیتا ہے. کی آکھے ہے مولا فرماندے نے یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون علیم. اے 18واں پارہ جے سورت المومنون ہے. اللہ فرماندے نے یا ایھا الرسل، رسل جمع دا صیغہ رب نے استعمال کیتا ہے، رسول واحد تے رسل جمع. اے میرے دنیا دے اندر بھیجے گئے سارے نبیوں تے رسولوں، یا ایھا ایک رسول نو خطاب نہیں کیتا. آدم علیہ السلام تو لگ گئے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی نبی تے رسول آئے ہیں، رب نے سارے رسولاں نو اس گل دا پابند بنایا ہے. اللہ نے سارے رسولاں نو اس بات دا حکم دیتا ہے. کیڑی گل دا؟ فرمایا کلوا من الطیبات وَعْمَلُوا صَالِحًا. اے میرے رسولو تو میرے نبیو، دنیا دے اندر تسی جاؤ، دنیا دے اندر تسی آئے ہو تے ایتھے آ کے تساں رزق حلال ہی کھانا ہے، تساں طیب رزق ہی کھانا ہے، تساں حرام رزق نہیں دے کھانا، تساں گندا رزق نہیں دے کھانا، تساں ناپاک رزق نہیں دے کھانا، تساں حرام رزق نہیں دے کھانا. کلوا من الطیبات وَعْمَلُوا صَالِحًا. اے میرے نبیوں تے میرے رسولوں، توانوں بھی میں آرڈر دے رہا کہ رزق پاکیزہ کھایا جے، رزق حلال دا کھایا جے، رزق حرام نہ کھایا جے. وَعْمَلُوا صَالِحًا، تے نالے نیک اعمال بھی کریا جے. انی بما تعملون علیم. تسی جو کچھ کرتے ہو میں ساریاں گلاں دا علم رکھنا، اس واسطے دو گلاں دا تانوں میں آرڈر دے رہا. ایک
رزق حلال کھایا جے حرام نہ کھایا جے تے دوجا اعمال صالح کریا جے نیک اعمال کریا جے ہن ایتھے میں ایک اشارہ دے کے بات اگے بڑھانا چاہنا اللہ نے رسولاں نو حکم دیتا ہے رزق حلال کھایا جے عمل نیک کریا جے اللہ ایک سوال ذہن وچ آندا ہے انہاں دے ذہن وچ پتہ نہیں آیا کہ نہیں آیا ربا میرے ذہن وچ سوال آندا ہے میرا سوال ہے اللہ تو ایک کوئی آیت دے اندر رزق حلال دا بھی حکم دے رہے ہیں عمل صالح دا بھی حکم دے رہے ہیں ان رزق حلال کھایا جے تے عمل نیک کریا جے اللہ نیک عمل دا تے رزق حلال دا آپس وچ کی جوڑ ہے ایک حکم وچ تو انہاں دو چیزاں نو کٹھیاں کیوں کیتا ہے ایک آیت تو انہاں چیزاں نو جمع کیوں کیتا ہے فرمایا اس گل دی وضاحت اس گل دی تفسیر اے دی تفصیل میرے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پوچھ لو تے میرے نبی فرما میں دساں گا انشاءاللہ انہیں میں حدیثاں سناواں گا تے وچ حدیثاں ہون گیاں آپ فرما گئے لوگو اللہ حرام رزق والے دے اعمال صالحہ قبول نہیں جے کردا رزق حرام کھان والے دیاں نمازاں قبول نہیں رزق حرام کھان والے دے روزے قبول نہیں رزق حرام کھان والے دا صدقہ قبول نہیں رزق حرام کھان والے دی زکوٰۃ قبول نہیں رزق حرام کھان والے دا عمرہ قبول نہیں رزق حرام کھان والے دا حج قبول نہیں اور رزق حرام کھان والے دا کوئی بھی عمل قبول نہیں جے قیامت والے دن حرام رزق نل پرورش پان والا جسم جہنم دا ایندھن بن جائے گا اے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے انشاءاللہ میں وقت نال حدیث سناواں گا حالے میں صرف آیت دی تفسیر پیش کر رہا کہ رب نے رسولاں نو حکم دیتا ہے تے رسولاں نو حکم دو گلاں دا کٹھا ہی دے دیتا ہے رزق حلال کھایا جے طیب کھایا جے عمل نیک کریا جے اللہ ایکو جگہ تے ایک حکم دے اندر دو چیزاں کٹھیاں کیوں کیتیاں فرمایا کیونکہ عمل صالح تے قبولیت دا تعلق جی عقیدے دے نال ہے اگر عقیدہ ٹھیک ہے تے عمل صالح قبول ہے عقیدہ خراب ہے تے عمل صالح قبول نہیں اگر شرک کر دے تے نمازاں قبول نہیں شرک کر دے حج قبول نہیں شرک کر دے روزے قبول نہیں شرک کر دے زکاتاں قبول نہیں شرک کر دے حج قبول نہیں اور جویں عقیدے دی خرابی دی وجہ تو رب کوئی نیک عمل قبول نہیں کرتا اور یہ دی تفصیل تسی گزشتہ خطبے سن چکے ہو اسی طرح رزق حرام کما کے کھان والے دے بھی اعمال اللہ قبول نہیں فرماندا اللہ میں نے تو رزق حرام تو محفوظ فرما دے اور ایسا حکم ہے یہ رزق حلال کھان دا کمان دا ایسا حکم ہے کہ رب نے اے حکم رسولاں نو ہی دیتا ہے تے رسولاں دے منن والیاں نو ہی دیتا ہے اللہ نے اے حکم نبیاں نو ہی دیتا ہے نبیاں دے پیروکاراں نو ہی دیتا ہے اے تے تساں نبیاں دی گل سنی ہے نا کہ رب نے نبیاں تے رسولاں نو آکھیا ہے رزق حلال کمایا جے تے حلال کھایا جے حرام نہ کھایا جے ہن آؤ میں ذرا دساں کہ رب نے اپنے نبیاں دے منن والیاں نو پیروکاراں نو اس بات دا حکم کتھے دیتا ہے تے کیویں دیتا ہے حضرت یان فرمانا یہ تے دو قسم دے لفظ اللہ نے استعمال کیتے نے اللہ اللہ مینوں تانوں قرآن دی سمجھ عطا فرما دے رب قرآن دا فہم نصیب فرما دے اوے اللہ ذوالجلال دی قسم قرآن دا فہم بڑی وڈی نعمت ہے بہت بڑا اللہ دا احسان ہے جے رب کسے نو عطا کر دے دعا کریا کرو اللہ سانو قرآن دی سمجھ عطا فرما دے اے قرآن آندا کیے سمجھاندا کیے دیندا کیے اے تقاضا کی کردا ہے آذرا سنیا جے میں دو آیتاں پڑھاں گا اللہ دے قرآن دے اندر دوسرے پارا سورہ البقرہ مولا فرماندے نے یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین اور
دوجی آیت سن لو آواز آندی ہے رب دے قرآن وچوں مولا فرماندے نے یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ یہ دوویں آیتاں ایک رکوع دے اندر نے۔ پہلی آیت وچ رب نے کیا کہ یا ایھا الناس، اللہ نے لفظ الناس استعمال کیتا ہے، کی مطلب؟ اللہ فرماندے نے او مشرق والیو انسانو، مغرب والیو انسانو، شمال والیو انسانو، جنوب والیو انسانو، رب نے کل انسانیت نو خطاب کیتا ہے۔ اگر کوئی یہودی ہے تے اونوں بھی خطاب ہے، اگر کوئی عیسائی ہے تے اونوں بھی خطاب ہے، اگر کوئی مشرک ہے تے انہوں بھی خطاب ہے، اگر کوئی ایمان والا ہے تے انہوں بھی خطاب ہے، امت مسلمہ نو بھی خطاب ہے، امت کفریہ نو بھی خطاب ہے، جڑے میرے نبی نو من دے نے انہاں نو بھی خطاب ہے، جڑے نہیں من دے انہاں نو بھی خطاب ہے۔ رب نے ساری کائنات دے انساناں نو حکم دیتا ہے کی فرمایا کلوا مما فی الارض حلالا طیبا، او کائنات دیو انسانو رزق حلال کھایا جے تے پاکیزہ کھایا جے، رزق حلال کھایا جے تے حرام بھی نہ کھایا جے تے ترکا مسا گندا بھی نہ کھایا جے، طیب پاک مال کھایا جے، حلال مال کھایا جے، حلال رزق کھایا جے، طیب رزق کھایا جے۔ میں ایدی تفسیر کرتے ہیں، مینوں اپنی یونیورسٹی دا ایک دور یاد آ گیا، ساڈے ایک پروفیسر ڈاکٹر صاحب ایدی تفسیر کرتے ہیں کمال دا، انہاں نے معنی بیان کیتا، آندے نے رب نے دو حکم دیتے نے حلال تے طیب، حلال تے طیب۔ کہنے لگے کیا فرق ہے؟ اساں کہا جی جیڑا حلال ہے وہی طیب ہے، جیڑا طیب ہے وہی حلال ہے۔ کہنے لگے نہیں اس میں فرق ہے۔ اساں کہا جی کی فرق ہے؟ فرمان لگے بعض چیزاں حلال ہوندیاں نے لیکن ذریعہ کمائی دا حرام ہون دی وجہ تو طیب نہیں رہندیاں، طیب نہیں ہویا۔ کھجوراں نہ روزہ تسی کھول دے ہو، یہ حلال نے کہ حرام نے؟ تے جے کسی کو کھو کے فراڈ کر کے کھاؤ تے گل کو سمجھ آئی؟ ہونے طیب نہیں رہیاں، ہونے حلال نہیں رہیاں۔ رب اندے کھاؤ حلال، جنہوں میں حلال کیتا وہ کھایا جے، جنہوں میں حرام کیتا وہ نہ کھایا جے، تے اس حلال چیز نو حاصل کرن دا ذریعہ بھی حلال رکھیا جے۔ حلال چیز فراڈ کر کے حلال نہیں رہندی، حلال چیز دھوکا دے کے حلال نہیں رہندی، حلال چیز بے ایمانی کر کے حلال نہیں رہندی، حلال چیز دو نمبری کر کے حلال نہیں رہندی۔ حلال چیز کسے دا حق مار کے بولو حلال نہیں رہندی۔ اس واسطے رب نے دو حکم دیتے ہیں کلوا مما فی الارض حلالا طیبا، حلال کھایا جے تے طیب کھایا جے۔ کی معنی؟ جیڑیاں شیواں میں حرام کیتیاں نے او نہ کھایا جے، شراب حرام کیتی ہے نہ کھایا جے، سود حرام کیتا ہے نہ کھایا جے، او پنگاں تے چرساں تے سوٹے حرام کیتے نے نہ لایا جے۔ میں جناب اے جیڑیاں چیزاں حرام کیتیاں نے او نہ کھایا جے، حلال چیزاں کھایا جے تے طیب کھایا جے۔ اللہ کی مطلب؟ فرمایا حلال نو شریعت دے طریقے نال کما کے کھایا جے، اصول شریعت دے مطابق کما کے کھایا جے، جھوٹ نہ بول کے کھایا جے، فراڈ کر کے نہ کھایا جے، دھوکا دے کے نہ کھایا جے، دو نمبری کر کے نہ کھایا جے، ظلم کر کے نہ کھایا جے، زیادتیاں کر کے نہ کھایا جے، حق مار کے نہ کھایا جے، سود دا مال نہ کھایا جے۔ کلوا مما فی الارض حلالا طیبا، کھایا جے حلال مال تے ذریعہ بھی چنگا رکھیا جے، کمان دا طیب رکھیا جے، پاکیزہ رزق کھایا جے۔ ولا تتبعوا خطوات الشیطان، جدو تسی اس میدان میں جاؤ گے شیطان توانو بڑے بڑے سبد باغ وکھائے گا، کدرے توانو انٹرنیٹ تے بڑیاں بڑیاں ایپاں وکھائے گا، ایتھے تو $30 35,000 روپیہ جمع کرا، موبائل نو بس روز
टच करया कर, तेनू रोज दे $5 मिल जान करनगे। कदी तेनू किसी किस्म दी ऐप शैतान विखाएगा, कदी किसी किस्म दियां ऐपां विखाएगा, कदी तेनू कोई जरिया आमदन विखाएगा। और यूट्यूब ते नच लिया कर, गा लिया कर, भंगड़े पा लिया कर, यूट्यूब दी कमाई तेनू आनी शुरू हो जाएगी। यूट्यूब दी कमाई खाया कर। मैनू आंदे ने मौलवी जी तुसी भी यूट्यूब दे ऊपर अपने खुतबे घलदे हो, तुसी भी ओदी कमाई हासिल करया करो। मैं क्या, मैं तो उन्होंने हराम समझना। आंदा मौलवी जी तुसी ये हराम समझते हो, कई मौलवी यूट्यूब की कमाई खा रहे हैं। मैं क्या, मैं हराम समझना। आंदा दलील की है। मैं क्या, ओदी कमाई उन्नी देर तक आउंदी नहीं जब तक गान वालियां नू टच ना कीता जाए, भंगड़े पान वालियां नू टच ना कीता जाए, डांस नू टच ना कीता जाए, म्यूजिक नू टच ना कीता जाए। और खुतबा चलदा होवे विच ऐड आ जाए ते बीबियां भंगड़े पईयां पान, विच ऐड आ जाए म्यूजिक चल रहा होवे, विच ऐड आ जाए उत्थे जनाब गाने चल रहे होन, विच ऐड आ जाए अद्धियां नंगियां बीबियां उत्थे रोला पा रही होन, तू ओनू जनाब टच करके सबसक्राइब करके ओनू लाइक करके ओदी कमाई यूट्यूब दी खा रहे हैं। और तू भंगड़ियां दी कमाई खा रहे हैं, नाच दी कमाई खा रहे हैं, डांस दी कमाई खा रहे हैं, गानियां दी कमाई खा रहे हैं, अद्धियां नंगियां बीबियां नू शो करके ओदी कमाई खा रहे हैं। मैनू दस इस कमाई नू कौन हलाल दी कमाई आखेगा? और बोलो ये यूट्यूब दी जरिए कमाई जड़ी कीती जांदी है इस तरीके नाल, ये भी हराम है। बोलो की है, उची बोलो की है। अज अद्धी दुनिया यूट्यूब की कमाई खा रही है। कोई आंदा मैं यूट्यूब की कमाई नाल कोठी बना ली, कोई आंदा मैं कार खरीद ली, कोई आंदा मैं बंगला बना लिया। असी आने ये हराम है, क्योंकि ये अंदर कमाई उन्नी देर तक आउंदी नहीं जब तक हराम चीज़ों को लायक ना किया जाए, गंदियां चीज़ों को लायक ना किया जाए। इस तरह जड़ियाँ ऐपां यूट्यूब जड़ियाँ ऐपां इंटरनेट से चल रही ने, आ साथी मैनू पूछ रहे सन ये जी 30-35 हज़ार रुपया जमा कराओ तो सिर्फ उस ऐप को टच ही करना होंदा है रोज़, तो रोज़ के जनाब तुहानू $4 $5 रोज़ के मिल जान करनगे। ये जी कारोबार हलाल है? मैं क्या प्योर हराम है। कि ये आखोगे किवें हराम है? मैनू पूछा गया जी किवें हराम है? मौलवी ते आंदे ने हलाल है। मैं क्या 30,000 रुपया केड़े कारोबार च लाया ही? कारोबार दा पता ही? और कारोबार दा पता ही केड़े कारोबार? आंदा ये तो नहीं पता, बस उथे अपने जनाब ओदे अकाउंट जमा करवाया है, पैसा मेरा उथे वे। ते मैं क्या तेनू कमाई कादी आ रही है? आंदा ओनू बस वो ऐप खोल के ओनू टच करना है, ओनू रोज बस अंगूठा लाई ओने ते फिर जनाब $5 $4 $3 रोज दे मिल जाएंगे। मैं क्या जो टच करना है उहदे च अजाना चल रही होंदियां ने, नमाज़ां पढ़ियां जा रही होंदियां ने, कुरान की तिलावत चल रही होंदी है, किरात कॉन्फ्रेंस हो रही होंदी है, जलसा कुरानो सुन्नत दा हो रहा होंदा है। केड़ी शन नहीं जी वो तो फिर होर ही शैवां होंदियां ने जिन्हों टच करिए तो फिर ही को $3-4 लभदे ने। और मैं फिर पूछना पहली गल ते ओ जिहड़ा 30-35 हज़ार लाया ही लाया केड़े काम में जी? मजहूल तिजारत करन दी मेरे नबी ने इजाजत नहीं दी, तेनू पता ही नहीं तू पैसा किथे ला रहे हैं। मुमकिन है वो शराब ला रहे होन, मुमकिन है सूद ला रहे होन, मुमकिन है किसी जुए च ला रहे होन, तेनू रोज दे $5 दे छड़दे ने, तेरे मुंह नू ना ला छड़िया तू खाई जा, ये ना पता कर तेरा लगदा किथे वे पिया। और लोगों ऐपां दे जरिए इंटरनेट ते जड़ी कमाई की जाती है प्योर हराम है, ये विच हलाल दा तसव्वुर ही कोई नहीं। एक होर भी मैं गल जांदियां जांदियां समझा जा, ये ऐपां मुसलमान तुहानू दे रहे ने कि यहूदी दे रहे ने? वो इंटरनेट किन्ना दे कंट्रोल है इस वक्त पता जे? इस वक्त इंटरनेट मुकम्मल तौर पर यहूदियों के कंट्रोल विच है, ते यहूदी तेनू हलाल कारोबार देगा, यहूदी तेनू तेरे नबी दी सुन्नत के मुताबिक कारोबार देगा, यहूदी तेनू शायद कारोबार देगा। ओए ओ यहूदी जिदे मुतल्लक कुरान ने आख्या है उन्हें सारी जिंदगी सूद खाता है, एदी वजह तो असां उन्होंने लानती करार दिता है। ओ लानती ने उन्हां ते अल्लाह दा गज़ब है। क्यों? क्योंकि वो सूद खांदे ने, और जिन्हां दी बुनियाद ही सूद ते वे ओ तेनू हलाल कारोबार देंगे।
تینوں بس ڈالر آتے نظر آتے نے، تو آنا بلے بلے چھڈ پراں، کی لوڑ ہے پتا کرن دی کتھوں آ رہے آن دیا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مشکات ہنے ہی میں روایت پڑھ کے آیا، نبی پاک نے فرمایا لوگاں دے اوپر ایک زمانہ آئے گا قرب قیامت کہ لوگاں نو پتہ ہی نہیں رہے گا، لوگاں نو پرواہ ہی نہیں رہے گی، آمین الحلال آمین الحرام، اے جڑا مال آ رہا ہے حلال دا آ رہا ہے کہ حرام دا آ رہا ہے، لوگاں نو حرام حلال دی پرواہ نہیں رہے گی، لوگاں نو حرام حلال دی تمیز نہیں رہے گی، بس ایک کوئی ہوا سے آن دیو آن دیو آن دیو۔ تے جنوں اج کل ڈالر آندے ہون او تے پیر ہی زمین تے نہیں لگدے، ڈالر ہویا ہی بڑا اونچا ہے اج کل۔ پاکستانی کرنسی نو تے اسی سمجھدے ککھ نہیں، ڈالر آ رہے نے تے جڑے کما رہے نے انہاں مولویاں فتوے بھی ٹھوک دیتے نے، حلال ہے جائز ہے۔ اج کل یقین کرو روز دے کوئی 5-7 مسئلے پوچھن والے آئی مسئلے پہنچتے ہیں، جی ایسا فلانے مولوی کو پوچھا، انہوں نے کہا جی حلال ہے، میں کہا ضرور کماندہ ہونا ہے۔ اے جی فلانے مولوی کو پوچھا یوٹیوب دی کمائی، انہوں نے کہا جائز ہے، میں کہا ضرور لیندہ ہونا ہے۔ اور جنہوں لب دے انہیں کیوں حرام آکھنا ہے؟ اللہ سانو اس لعنت تو بچا کے رکھے، اللہ سانو اس لعنت تو محفوظ فرما لے۔ اور لوگوں حرام نہیں کھانا، حرام کھان والے دی اللہ کوئی عبادت قبول نہیں جے کردا۔ ایک تے اے گل سنی جے نا، ایک گل کتھوں ٹوری سی، اے سارے جناب سبز باغ کون وہاندا ہے؟ او ابلیس۔ کون وہاندا ہے؟ ابلیس وہاندا ہے۔ لے انج کر لے انج کر لے، ڈالر آ جان گے، پیسے آ جان۔ کئیاں نوں نے سبز باغ وکھائے نے، لے ایویں ہی تو محنت کردا پھرنا، اوتھے بینک وچ پیسے جمع کرا، تینوں مہینے دا جناب اوتھوں منافع لب جانا کرنا ہے۔ اللہ لا خیر سے اللہ۔ تے ایک شیطان نے راہ اور بھی کڈی ہے۔ کل ایک بھائی نے مینوں سینڈ کیتے، اے جی آ جیڑا اسٹیٹ لائف والا معاملہ ہے، یہ دے اندر کوئی تکافل دے نام تے ایک سسٹم انہاں چلایا ہے، تے مولویاں دے فتویاں دا تھبہ ہے کہ جی تکافل نامی چیز جڑی اسٹیٹ لائف والیاں چلائی ہے بالکل حلال ہے۔ میں کیا بالکل حرام ہے، جائز نہیں۔ کس بنیاد تے تسی انہوں جائز قرار دیندے ہو؟ اے جی بندہ پیسے دیندہ جمع کراندا ہے، میں کیا روپیہ 2000 دیتا، 3 دیتا، 5 دیتا، 7 دیتا، 10 دیتا، لب دے پیا 5 لاکھ 4 لاکھ 3 لاکھ ہیں جی 6 لاکھ 8 لاکھ۔ اور میں کیا تو 5-7 10 ہزار دے کے 5-7 لاکھ جنوں لب دے پیا، یہ دنیا چ کیڑا کاروبار ہے؟ سانو بھی دس، یہ کیڑا حلال کاروبار ہے جتے 10,000 لا کے 8 لاکھ لب رہے ہیں؟ آندہ جی انویسٹ کیتی، انویسٹ۔ میں کیا کادے چ کیتی آپ کو پتہ ہی؟ یہ پوچھیا سی، وہ آندے سن بڑے بڑے پلادے بنانے یہاں پہ، بڑے بڑے کاروبار نے۔ میں کیا پاکستانی جنے کہ پاکستانوں باہر نے؟ جی پاکستانی جنے۔ میں کیا کرایا میں لانا، مینوں چل کے وکھا کتھے انویسٹ ہو رہی ہے، کیڑا پلادا بن رہا ہے؟ میں ادو منانیہ مسجد چنا سا، اتنے میں جمعہ پڑھایا تے سٹیٹ لائف تے اے ہو جڑیاں انشورنس والیاں کمپنیاں نے، انہوں نے بڑی تکلیف ہوئی، یہ کیڑا مولوی ہے جڑا ساڈے کم نو حرام کہہ رہا ہے۔ 2-3 بندے باقاعدہ طور تے انہاں کمپنیاں دے جڑے مینیجر سن، وہ آئے جی گل بات کرنی ہے، گل بات ہوئی، اللہ دی رحمت نال انہاں نو نہ قرآن دی آیت حلال کرنے وچ آئی، نہ نبی پاک دی حدیث حلال کرنے وچ آئی۔ اور میں کیا دلیل دیو؟ آندے نا جی فلانے مفتی دا فتوہ، فلانے مولوی دا فتوہ، فلانے علامہ دا فتوہ۔ میں کیا فتوے میں نو پڑھا، آیا فتوے کو قرآن دی آیت لکھی ہے، فتوے کو حدیث مصطفیٰ لکھی ہے؟ کوئی آیت نہیں، کوئی حدیث نہیں، بس جناب اچھی چیز ہے، کوئی حرج نہیں۔ اور تو کون نینو اچھی چیز کہن والا؟ کوئی حرج نہیں کہن والا۔ جنہوں میرا نبی حرام کر دیا ہے وہ نہ اچھی ہو سکتی ہے نہ جائز ہو سکتی ہے۔ آندہ جی انویسٹ کری دیئے دے اندر، یہ رچ کی قباحت ہے۔ میں کیا انویسٹ کر دے ہو؟ بالکل کرنا۔ میں کیا میں دیکھو شیئر کرنا ہے نا، انویسٹ کرنی ہے، ویچے پیسے لانے نے۔ مزاربت یا شراکت دو چیزاں ہوندیاں نے، پیسے لاؤ، اگلا بھی پیسے لائے، رل کے کم کرو، شراکت
ایک بندہ پیسے لائے دوسرا بندہ محنت کرے ہیں جی مزاربہ شراکت یہ چیزاں ہوندیاں نے جو اصول ہوندے نے باقاعدہ تے چلو اسی ویکھو جی شراکت تواڈے نال کرنے ہاں پر سانو پتہ تے ہونا چاہیے شراکت کرنے کا دی اجے میں تسی جوا کھیڈدے ہوو تسی شراب ویچدے ہوو تسی سودی کاروبار کردے ہوو سانو کی پتا سانو وکھاؤ منو کو پتا کی آندا ایک مینیجر آندا مولوی جی تانوں سمجھ نہیں آئی میں کہ سمجھا دیو آندا بڑے بڑے وڈے پلاوے بنتے نے پہ جتھے پہلے ہی لوگ بکنگاں کرا چھڑتے نے اور جناب ہزاراں دی تعداد وچ اوتھے لوگ اکٹھے نے وہ لوگ پیسے دیندے نے پیسہ جمع ہوندا ہے تے پھر اے دے وچ نا اے بندے نو منافع لب جاندا ہے تے میں کیا اے دے اندر شراکت ہے تے نفع نقصان دی شراکت ہوندی ہے نفع بھی ہوے نقصان بھی ہوے تواڈے کاروبار وچ کدی نقصان بھی ہویا آندا نہیں کیونکہ شیئر کرنے والے انویسٹ کرنے والے بہت زیادہ نے اس واسطے نقصان دا امکان نہیں میں کہ ایک تے اے گل تیری جھوٹ ہے کہ نقصان دا امکان نہیں نقصان جڑے کاروبار وچ نہیں او کاروبار حلال ہی نہیں تے دوجی گل اے وے تو آنا کہ اسی بڑے بڑے وڈے پلادے بنانے ہیں جنہ چ اسی لانے ہیں انویسٹ کرنے ہیں میں کیا وہ پلادے پاکستان ہے جنہیں کے باہر نے آندا جی بالکل پاکستان ہے جنہیں میں کتنے نے آندا کراچی نے میں کہا تیری بھی ٹکٹ میرے ذمے میری بھی میرے ذمے تے چل مینوں لے چل تے مینوں وکھا کیڑے پلادے تو انویسٹ کیتی او ادوں دا مینوں وکھاندا جے پیا تے میں ویندا جے پیا اخیر پھر پتا کی اندر او جی ٹھیک ہے تہاڈا دین نہیں ماندا تے تسی نہ منو پر دوجیاں تے نہ روکو اور میں کہیا کیوں نہ روکیے رب نے سانو منبر دتا کادے لئیے اسی غلط نو غلط نہ آکھیے تے منبر دا حق دا نہیں ہوندا ویکھو نا ہن تسی ماشاءاللہ آئے ہو مینوں پتہ ہے تسی بڑا پانی ٹپ کے آئے ہو چکر ٹپ کے آئے ہو گھوبیاں چو لنگ کے آئے ہو مینوں اپنے راہ دا پتہ ہے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے رب تہاڈی یہ محبت قبول فرما لے میں تے ان سویرے پریشان ہی سا جدوں بارش ہوئی میں کہا نہیں اج نہیں کوئی بندہ بڑھدا پر اللہ نے ویکھو رحمت کیتی ہے ماشاءاللہ تسی آ گئے ہو اللہ تہاڈا آنا قبول فرما لے ہن میں آکھاں تسی بڑا چکر ٹپ کے آئے ہو تے بڑا کھوبا ٹپ کے آئے ہو تے ہنے تہاڈے کولوں ہاں چندہ بھی لینا ہے پیسے بھی منگنے نے تے لہذا میں تانوں میٹھے میٹھے مسئلے سناواں تے کل نو قیامت نو جدوں رب دے سامنے پیش ہوواں گا تے اللہ آکھے گا او تو انہاں کول چندہ بٹورن دی خاطر انہاں نو حلال حرام نہیں دسیا جائز ناجائز نہیں دسیا تو ممبر تے کھلون دا حق ادا نہیں کیتا اوے میرے گلے کل قیامت نو توق پے جائے منوں کہڑے نفلاں دا سوال ہے تسی کھوبے جو وی لنگ کے آؤ تسی مشکلات نال بھی آؤ تسی اللہ دی راہ خرچ بھی کرو تسی ساڈے نال پیار بھی کرو اللہ دی قسم ساڈا پیار تواڈے نال اے وے کہ اسی تانوں حرام تو بچائیے اور جہنم والی راہ تو بچا کے جنت والی راہ تے چلائیے او جے ساڈے نال پیار کر کے تے تساں جہنم دی راہ تے ٹری رہنا تے ساڈے نال تعلق دا فائدہ کی آؤ سنو گل کھری سناواں گے اللہ ذوالجلال دا قرآن سناواں گے امام الانبیاء محمد رسول اللہ دا فرمان سناواں گے صلی اللہ علیہ وسلم فرمایا حلال کھایا جے طیب کھایا جے شیطان تو انو ورگلائے گا آجی میں کئی مثالاں پیش کیتیاں نے انج شیطان ورگلاندہ ہے فرمایا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ جدوں اس میدان وچ تسی اترو گے رزق دے میدان وچ کاروبار دے میدان وچ کم کاج دے میدان وچ شیطان تانوں کئی سبد باغ وکھائے گا لیکن تسی شیطان دے پیچھے نہ چلے آجے اللہ کیوں او تے ڈالر اوندے وکھا رہے ہے او تے پاؤنڈ اوندے وکھا رہے ہے او تے ریال اوندے وکھا رہے ہے او تے لکھاں روپیہ روز دا آوندا وکھا رہے ہے ربا تے پیچھے کیوں نہ چلیے فرمایا انہو لکم عدو مبین اور شیطان تواڈا کھلا دشمن جے تواڈے ابے دا بھی دشمن سی تواڈی اماں دا بھی دشمن سی انہیں انہاں نو جنت چوں کڈھا دتا سی تواڈا سجن نہیں جے تانوں انہیں جنت چ وڑن ہی نہیں دے دینا اس واسطے شیطان دے پیچھے نہ لگیا جے نہیں تے انہیں جنت چ وڑن کیوں تواڈے ماں پیو نو انہیں وچ رہن نہیں دتا باہر کڈھا دتا سو تانوں جان دے گا جنت وچ شیطان
پیچھے لگ کے حرام نہ کمایا جے، حلال کھایا جے۔ اور اگلی آیت، دوسری آیت اس رکوع دے اندر یہ رب نے کل کائنات دے انساناں نو خطاب کیتا ہے نا، اے جڑی آیت ہے نا یہ بالخصوص رب نے اپنے نو خطاب کیتا ہے، اپنے نو، اوے اپنے نو، رب دے اپنے کون نے والا؟ اوے اسی ہاں، ہے ہو کہ نہیں؟ تے جھاکا کیڑی گل دا جی؟ اوے اللہ نال تعلق بنانے جھاکا کیڑی گل دا؟ آکھو اسی رب دے اپنے ہاں، اسی او دے ہاں، وہ ساڈے کول او دے تو علاوہ ہے جے کوئی؟ لوکاں نے بنائے نے، او فلانا اے کر سکدا ہے، فلانا اے کر سکدا ہے، او منڈے دیندا، او کڑیاں دیندا ہے، او ڈبیاں بیڑیاں تار دیندا ہے، او دکاناں فیکٹریاں چلا دیندا ہے۔ ساڈے کول او دے تو علاوہ ہے کوئی نہیں۔ اسی آنے جو بھی کردا ہے اللہ ہی کردا ہے، اللہ تو علاوہ کوئی کچھ کر سکدا؟ رب تو علاوہ نہ کوئی دے سکتا ہے نہ کوئی لے سکتا ہے، یہ سارے اختیار میرے اللہ کول نے، ساڈا تو علاوہ ہے ہی کوئی نہیں۔ اس واسطے اسی او دے ہاں، او ساڈے، اور کل قیامت نو بھی انشاءاللہ مول پہ جانا ہے۔ آکھو بلا کیویں؟ حدیث چاہتا ہے قیامت والے دن اللہ نے فرمانا ہے اور جیڑا جیدہ پیروکار سی او دے پیچھے لگ پوے، جیڑا جیدہ پیروکار سی او دے پیچھے لگ پوے۔ لوگ جیدے پیروی جیدے عبادت دنیا چ کردے نے نا، جیدے پیچھے لگے نے، قیامت والے دن او دے پیچھے لگ پین گے تے ایک جماعت اوتھے ہی کھلوتی رہے گی۔ اللہ فرمان گے تسی نہیں کہے، آندے نے ساڈا ایک اللہ ہے، اساں ساری عمر او دی بس پوجا کیتی ہے تے اسی تو او دے انتظار وچ او آئے گا، اساں او دے پیچھے جانا۔ ہائے ہائے ہائے، پھر اللہ کہے گا او میں ہی ہوں، او تسی میرے ہو، آ جاؤ میرے نال۔ او انشاءاللہ قیامت نو مل پے گا رب دا بنندا، اس واسطے آؤ لوگ رب دے بن جاؤ۔ کدے بن جاؤ؟ رب دے۔ چھڑ دیو ایرے گہرے نتھو خیرے، کوئی کچھ نہیں کر سکتا، سارے اختیار میرے کلے اللہ کول نے۔ آؤ رب دے پیچھے لگ جاؤ، قیامت والے دن دا مل پے گا انشاءاللہ۔ تے رب اپنے انو خطاب کرتا ہے، او میرے ہو، اللہ کی حکم ہے، فرمایا یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون۔ او ایمان والیو، اللہ کی حکم ہے، او میرے ہو، اللہ کی حکم ہے، او مینوں منن والے ہو، اللہ کی حکم ہے، اور میرے رسول دے پیروکارو، اللہ کی حکم ہے۔ فرمایا کلو من طیبات ما رزقناکم، جیڑا رزق طیب حلال اساں تانوں دتا ہے وہی کھایا جے، رزق حرام نہ کھایا جے، رزق حلال ہی کھایا جے، رزق طیب ہی کھایا جے، ناپاک رزق نہ کھایا جے، حرام رزق نہ کھایا جے۔ واشکروا للہ، اللہ دا شکر ادا کریا جے۔ اگے گل مکائی کتھے بے رب نے؟ ان کنتم ایاہ تعبدون، اگر تسی خاص اللہ دی عبادت کردے ہو تے پھر رزق حلال تے پکیزہ ہی کھایا جے۔ اللہ میں پھر پوچھنا تو اس آیت دے اندر ایمان والے نو آکھیا ہے رزق طیب کھایا جے، حلال کھایا جے، پکیزہ کھایا جے تے اللہ دا شکر ادا کریا جے۔ اگر تسی اللہ دی عبادت کردے ہو، اللہ تو اپنی عبادت تے رزق حلال نو ایک آیت وچ کٹھیاں کیوں فرمایا ہے، ایک حکم وچ جمع کیوں کیتا ہے؟ فرمایا اس واسطے رزق حلال ہوئے گا تے عبادت قبول ہوئے گی، رزق حرام ہوئے گا تے عبادت قبول نہیں دے ہونی۔ اس واسطے میں عبادت نو تے رزق نو، رزق حلال نو ایک آیت جمع فرما دیتا ہے۔ او ایمان والے ہو، رب مینوں تانوں کہہ رہا سی انشاءاللہ ایمان والے ہاں، او ایمان والے ہو کلو من طیبات ما رزقناکم، جیڑا تانوں طیب تے حلال رزق اساں دیتا ہے او ہی کھایا جے تے کھا کے واشکروا للہ، رب دا شکر ادا کرے جے۔ اللہ تیرا شکر ہے تو سانو حلال کھوایا۔
ربا تیرا شکر ہے تو سانو حرام تو بچایا ہے، ربا تیرا شکر، تھوڑا کھا لواں گے حلال کھاواں گے، تھوڑا پا لواں گے حلال پاواں گے، تھوڑا ورت لواں گے حلال ورتاں گے، حرام دے نیڑے نہیں جاواں گے، کہو انشاءاللہ۔ کیونکہ ساڈے سونے رب دا سانو حکم ہے، ساڈے سونے رب دا سانو آرڈر ہے، حرام دے نیڑے نہ جایا جے، حلال کھایا جے۔ یہ آیتاں سنیاں جے، آیتاں اور بھی رہے، پر میں چونکہ وقت تھوڑا ہوندا ہے میں دو چار حدیثاں بھی سنانا چاہنا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، روایت جڑی میں سنا لگا صحیح مسلم دی ہے، اللہ دے نبی فرماندے نے ان اللہ طیب، لفظاں تے غور کرنا، لفظاں تے میرا دعویٰ ہے، پاویں تسی عربی نہیں جاندے پر لفظاں تے غور کرو، اللہ ادھا مفہوم اونجی سمجھ عطا فرما دیندے نے، ادھا مفہوم اونجی سمجھا دیندے نے، اے اعجاز ہے قرآن تے حدیث دا۔ فرمایا ان اللہ طیب لا یقبل الا طیبا، فرمایا بے شک اللہ طیب ہے، بے شک اللہ طیب میں نے پاک، اور طیب میں نے بے شک اللہ پاک ہے، لا یقبل الا طیبا، او طیبی قبول کر دے، او طیب ہے تے طیبی قبول کر دے، نہ پاک قبول حرام قبول، پاویں تو لکھاں روپیہ زکات دے جے حرام دا پیسہ تے قبول، پاویں تو مسیتاں بنوا دے حرام دا پیسہ تے قبول، پاویں تو جناب وڈے وڈے مدرسے چلا حرام دا پیسہ تے قبول۔ ایک کنے فرمایا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک گل فرما کے نا تے میرے نبی فرماتے نے دلیل دیاں، اور دلیل ایک حدیثاں سنا کے گل کر کے تے دلیل دینا، یہ ساڈے سونے نبی دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ اسی گل کرنے کیوں دلیل دینے ہیں، کدی قرآن دی آیت سنانے ہیں، کدی حدیث رسول سنانے ہیں، کیونکہ گل ساڈی اپنی ہے ہی نہیں، گل اللہ دی ہے، او دے رسول دی ہے۔ اہل حدیثاں کول گل اللہ دی ہے تے او دے رسول دی ہے، اپنی تے ہے ہی کوئی نہیں۔ میرے نبی بھی فرماندے نے میں گل کیتی ہے اللہ طیب ہے تے قبول بھی طیب شے ہی کردا ہے، تے فرمایا میں دلیل دیاں، جی اللہ دے نبی دلیل کی ہے، فرمایا وَإِنَّ اللَّهَ أَمَرَ بِهِ الْمُرْسَلِينَ، اللہ نے اس گل دا حکم اپنے رسولاں نوں بھی دیتا ہے۔ دلیل ہے کہ اللہ نے حلال تے طیب مال کھان دا حکم کنہاں نوں دیتا ہے، رسولاں نوں، تے جیڑی گل دا حکم رسولاں نوں دیتا جا رہا ہے امت وہ تو مستثنا والا کیویں ہو سکتی ہے؟ اللہ دے نبی کیڑا حکم دیتا ہے رسولاں نوں؟ پھر وہی آیت آپ نے پڑھی جیڑی میں سنا چکے ہاں، یا ایھا الرسل کلوا من الطیبات واعملوا صالحا، اور رسولو حلال تے طیب مال کھایا جے، تے نال ہی آپ فرماندے نے رب نے ایمان والیاں نوں بھی حکم دیتا ہے، تے ایت کیڑی پڑھی؟ یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، اور ایمان والے پکیزہ رزق کھایا جے۔ اے دوویں ایتاں پڑھ کے نا تے پھر میرے نبی فرماندے نے ہن میں تانوں ذرا گل کھول کے سمجھاواں، جی اللہ دے رسول ثم ذکر الرجل، پھر نبی پاک نے ایک بندے دا ذکر فرمایا، وہ بندہ کی کردا ہے؟ یطیل السفر، لمبا سفر کردا ہے، کیڑا؟ پاکستانوں ٹریا ہے، ہندوستانوں ٹریا ہے، ناروے چوں ٹریا ہے، انگلینڈ تو ٹریا ہے، اور جناب چائنا تو ٹریا ہے، امریکہ تو ٹریا ہے، 7-8 گھنٹے دی فلائٹ تے آ رہے ہیں، لمبا سفر کر رہے ہیں، ہفتے 2 ہفتے بحری جہاز سے سفر کر کے جا رہے ہیں، لمبا سفر کر رہے ہیں، یطیل السفر، لمبا سفر کرتا ہے، اشعث اغبرا، لمبے سفر دی وجہ تو ایدے کپڑے پھٹ جاندے نے، بوسیدہ ہو جاندے نے، مٹی کٹے نال بھر جاندے نے، ایدے والاں وچ بھی مٹی کٹا پہ جاندا ہے، ایدا سر بھی گندا ہو جاندا ہے، چہرہ پہچانیا ہی نہیں جاندا، ہیں جی
ہو رہے ہو کہ پاکستان کی سڑک تو لنگ کے گیا ہونا جتھے دھوڑی دھوڑ مٹی مٹی ہے، اے سر بھی نہیں پہچانیا جاندا، چہرہ بھی نہیں اینی مٹی پہ گئی ہے، داڑھی چ بھی مٹی، سر چ بھی مٹی، کپڑیاں تے بھی مٹی، کپڑے کو سیدھا ہو گئے نے، کئی ہفتیاں دا کئی مہینیاں دا سفر دے وے، اے سفر در سفر کردا جا رہا ہے۔ اللہ کتھے جا رہا ہے؟ فرمایا رب دے گھر جا رہا ہے، عمرہ کرن جا رہا ہے، حج کرن جا رہا ہے، طواف بیت اللہ کرن جا رہا ہے، تے پہنچ جاندا ہے تے یمد یدیہ الی السماء، انج کر کے ہاتھ آسمان والو اٹھا لیندا ہے تے آندا یا رب یا رب، اے میرے ربا اے میرے ربا۔ اگوں آواز آندی او ظالما مطعمہ حرام ومشربه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنا يستجاب لذلك، اور تیرا کھانا حرام دی کمائی دا، تیرا پینا حرام دی کمائی دا، تیرا لباس حرام دی کمائی دا، تیری صبح دوپہر شام دی غذا حرام دی کمائی دی، فأنا يستجاب لذلك، دس تیریاں میں پکاراں کیویں قبول کراں، اور تیریاں دعاواں میں کیویں قبول کراں، تیرے حج میں کیویں قبول کراں، تیرے عمرے میں کیویں قبول کراں، تیریاں نمازاں میں کیویں قبول کراں، اور تیرے جسم دا انگ انگ لو لو حرام دی کمائی تو بنے، تیرے جسم دے لباس حرام دی کمائی دے، تیرے سفر دے اخراجات حرام دی کمائی دے نے، تیرا پینا حرام دی کمائی دا، تیرا کھانا حرام دی کمائی دا، فانا یستجاب لذالک، اور دس میں تیریاں عبادتاں کیویں قبول کراں۔ صحیح مسلم دی روایت، میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما گئے، اگلی روایت سنو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے، حضرت جابر راوی نے فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنة لحم نبت من السحت وكل لحم نبت من السحت كانت النار اولا به۔ میرے پیغمبر فرماندے نے او لوگو، جیڑا گوشت لحمن، جیڑا گوشت سحت حرام دی کمائی نال پلے ہے، جیڑا گوشت جیڑا جسم حرام دی کمائی نال پلے ہے، لا يدخل الجنہ، جنت جے داخل نہیں ہو سکے گا۔ اور میرا فتویٰ نہیں، امام الانبیاء محمد رسول اللہ دا فرمان صلی اللہ علیہ وسلم، جیڑا گوشت جیڑا تیرے ریشے جسم دے، تیرے اعضاء حرام دی کمائی نال پلے نے، جنت جے داخل نہیں ہو سکتے۔ اور آپ فرماندے نے وَكُلُّ لَحْمٍ نَبَتَ مِنَ السُّحْتِ كَانَتِ النَّارُ أَوْلَىٰ بِهِ، فرمایا حرام کمائی نال پلن والے گوشت دا حق وے کہ وہ جہنم میں جی جائے، اولا بہی او دے لائے کے وے کو کتھے جائے، آگے جو جائے جہنم میں جو جائے۔ اے محمد رسول اللہ دا فتوہ ہے صلی اللہ علیہ وسلم۔ آگے سنو، حضرت ابو بکر صدیق، آنکھو آنکھو ابو بکر صدیق رضی اللہ، اور گاج کے رضی اللہ کیا کرو تاکہ ابو بکر صدیق دے دشمن غش کھا کے ڈک پین۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہوں نا انہاں دے ایک غلام نے، نوکر نے لیا کے دودھ دا پیالہ دیتا۔ اب ویکھیا جے ذرا ساڈے کول بہانے بڑے، او جی مولوی جی مینوں پتہ نہیں سی تے میں کھا بیٹھا تے ہن تے پھر خیر صلاح ہے نا، اور تو خیر صلاح نے۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ کول غلام پیالہ دودھ دا لے کے آیا، حضرت ابو بکر رضی اللہ عنہ نے بسم اللہ پڑھ کے پی لیا، تے پین تو بعد خیال آیا یہ تو میں پوچھیا ہی نہیں کہ آندا کتھوں ہی، یہ تے پوچھنا چاہیے سی۔ فرمایا او کتھوں لے کے آئے ہیں؟ آندا جی دور جہالت وچ جدوں حالے مسلمان نہیں سا ہویا تے ایک جگہ تو لنگنا سا پیا تے میں ایک بندے دا ایویں ٹیوا لایا، میرے کول علم شلم کوئی نہیں، ایویں میں لنگدیاں ٹیوا لایا
تے اللہ دی قدرت میرا ٹیوا پورا ہو گیا ہے تے اج میں لنگ رہا سا انہیں مینوں آواز ماری انہیں آکھیا تو اینے سال پہلا ٹیوا لایا سی اور نجومیاں کول جان والے ہو اور کاہنا کول جا کے ٹیوے لوان والے ہو ہاتھ وکھا وکھا کے تے انہاں کول قسمتاں دے حال پوچھن والے ہو سنا حضرت توجہ فرمانا حضرت جی او کاہن تے میں اوتھے جاندیاں جاندیاں ٹیوا لایا او دا ٹیوا جڑا لایا سی پورا ہو گیا ہے اج نے بلا کے مینوں آکھیا او تیرا لایا ٹیوا پورا ہو گیا میں بڑا خوش ہاں اے دودھ دا پیالہ میں تینوں او دا انعام دے رہا ہاں مبارک دے رہا ہاں تیرا ٹیوا پورا ہو گیا ہے تے میں آکھیا میں کی پینا ہے میں اپنے مالک ابو بکر نو پھیلا دیاں رضی اللہ عنہ حضرت ابو بکر نے جدوں یہ گل سنی انگلی حلقے چ مار کے سارا دودھ الٹی کر چھڑیا سارا دودھ ابو بکر نے اے نہیں آکھیا چل ہن پی لیا تے خیر سل ہے ہن اسی وڈے وڈے مگرمچھ کھا کے بھی آنے ہیں چلو ہن کھا لیا تے مچھیاں نہیں مگرمچھ کھا کے ہن کھا رہا تے خیر سل ہے حضرت ابو بکر نے انگلی مار کے دودھ کٹ دیتا لوگ پریشان حیران کہ پی رہا سی تے ہن کیڑی گل سی نہ کٹ دے والا فرماندے نے میں اللہ دے پیغمبر علیہ السلام کو سنیا آپ نے فرمایا سی لا يدخل الجنت جسد اوذی بالحرام جیڑا جسم حرام کمائی نال غذا پائے گا وہ جنت وچ داخل نہیں ہو سکے گا اور ڈالراں پیچھے اپنا ایمان بیچن والے ہو خدا دا خوف کرو ایتھے رہنا جے کہ مرنا بھی ہے جے رب دے سامنے پیش نہیں دے ہونا اور سودی کاروبار کرنے والے ہو سود کھان والے ہو اللہ کو ڈر جاؤ سود بھی حرام سود بولو حرام رب نے کیا کیا قرآن الذین پہلا کیا کیا یا ایوہ الذین آمنوا پھر خطاب اپنے انو او میرے ہو او ایمان والے ہو اللہ کی حکم ہے فرمایا لا تاکل الربا سود نہ کھایا جے بولو سود رب کو کڈے پیار نہ لاندے او میرے ہو او اپنے ہو سود اسی او نہیں ٹھیک ہے چلتا ہے سود تو بغیر پاکستان نہیں چل سکتا سود تو بغیر دنیا نہیں چلتی تو میں کیویں چل سکنا چلتا ہے ٹھیک ہے تو پھر کئی نا حدیثاں سناندے نے او جی نبی پاک نے فرمایا نہیں سی قیامت دے نیڑے سود دا دھواں ہر بندے دے ناک وچ پہنچے گا فرمایا سی کہ نہیں میں کیا فرمایا سی تو پھر جی ہن پھر کی کریے پھر مجبور ہاں میں کیا جتھے تو مجبور ہیں اوتھے رب بھی پکڑ نہیں کرے گا حکومت تینوں اگر کسی سودی معاملے چ زبردستی تینوں تکیل دیے تو لچار بے بس ہے اوتھے رب بھی تیرا مواخذہ نہیں کرے گا تے اے تینوں حکومت نے آ کے آکھیا لاکھ روپیہ قرضہ دے کے 1.25 لاکھ واپس لے اے تینوں حکومت نے آ کے آکھیا تو نقد تے ادھار وچ فرق کر کے قسطاں دے سودے دے کے سود کھا کھانا آپے پانا حکومت میں تے رب نال فراڈی لائی یار رب نو پتا نہیں رب آندا او میرے ہو او اپنے ہو او بینکاں چ پیسے جمع کرا کے سود کھان والے ہو تے قسطاں دے کاروبار کر کے سود کھان والے ہو تے انشورنس کمپنی جو پیسے جمع کرا کے سود کھان والے ہو تے جوئے کھیڈن والے ہو اے ایمان والے ہو لا تاکلوا الربا اور سود نہ کھایا جے اے رب حکم دے رہے اپنے انو اللہ سانو اپنے دی منن دی توفیق عطا فرمائے تے اگے کیا کیا دوجے مقام دے فرمایا الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذالک بانہم قالوا انما البیع مثل الربا واحل اللہ البیع وحرم الربا فمن شاءہ موعظۃ من ربہ فانتہى فلہ ما
सलफ व अमरुहु इलल्लाह व मन आदा फउलाइका अस्हाबुन नार हुम फीहा खालिदून। फरमाया जेड़े लोग सूद खांदे ने एक क़यामत वाले दिन अपने पैरां ते खलो, क़यामत नूं ते खलो नहीं सकणगे, दुनिया च भी नहीं खलो सकणगे। ओए जाओ मैं दावे नाल कहना जेड़े लोग सूदी कारोबार कर रहे ने उन्हां दी जिंदगी दा मुताला करो। अल्लाह दुल जलाल दी कसम अज नहीं कल, कल नहीं परसों, परसों नहीं, महीने नूं नहीं, साल नूं नहीं, 10 नूं नहीं, 20 नूं नहीं, एक वक्त आएगा सूदी कारोबार करने वाला तबाह होएगा, बर्बाद होएगा। आज तुसी फसे हो कि नहीं? और पूरा पाकिस्तान कर्जियां थले फसया है कि नहीं? बोलते नहीं हो, सारे मकरूज हो ना। साड़ियां हुकूमतां ने जम्मन वाले बाल नूं पहले दिन भी की कर छड़िया है, मकरूज। IMF दा मकरूज है मैं कि नहीं? असी सारे एक क्यों वाला और जिदों दा पाकिस्तान बनया उदों दे कर्जे जेड़े ले ने अज तक सूद ही नहीं मुक्का। सूद दर सूद दे रहे हैं, सूद दर सूद दे रहे हैं, असल रकम उत्थे ही है, सूद दर सूद दे रहे हैं, सूद दर सूद। और ओदा नतीजा पता की निकले है? अज खान नूं आटा नहीं लभ रहा, लोग आटे पीछे मर नहीं रहे, लोगों को खान नूं 2 वक्त की रोटी मुयसर नहीं। ये जेड़ा नुकसान है, तबाही है, बर्बादी है। अच्छा फसलां पक्कियां ने, फसलां और गंदम तैयारी दे करीब है, ले बारिशां हो रही नहीं, रब आंदा साम के विखा। अगों आटा लभदा नहीं, पिछों मैं पैदा नहीं होण देना। हो रहा नहीं कि नहीं हो रहा? मैं परसों चक बेग गया जनाजा पढ़ान, उथे मैं फसलों के कोलों गुजरिया तो सारियां लम्मियां पईयां, तो मैं पूछे इन्होंने की होया? आंदे ने मीह पिया है, और लम्मियां बह गई। ओए रब दी रहमत है कि अज़ाब है? बोलते नहीं हो यार। ये क्यों आया है? इस वजह तो आया, नाले असी हराम खाने ते नाले उन्होंने हलाल करन दियां दलीलां घड़ने, डबल जुर्म करने। एक हराम खाने, एक हराम नू हलाल करन दियां दलीलां घड़ने। फरमाया सूद खान वाले कदी पैरां ते खलो लो, 75 साल हो गए जे खलोते हो पैरां ते, अज भी IMF दे कर्जियां थले दबे हो। ऐ जे सूद दा नुकसान। अल्लाह सानू सूद दी लानत तो महफूज फरमा ले। और अगे रब ने की आख्या? ईमान वाले हो मेरे हो, अल्लाह की हुक्म है। फरमाया इत्तकुल्लाह, अल्लाह को डर जाओ। वज़रुल बई, ये तू पहला जड़ा सूदी कारोबार करदे सो छड़ दियो, हुण छड़ दियो। अल्लाह जे ना छड़िए थे फरमाया फ़इल्लम तफ़अलू फ़अज़नु बिहर्बिम मिनल्लाहि व रसूलिही, अगर तुसा सूदी लैन देन ना छड़िया तो फिर मेरे ते मेरे रसूल नाल जंग करने वास्ते तैयार हो जाओ। क्यों जी? अल्लाह नाल जंग कौन करता है? मुसलमान, मोमिन, बेईमान करता है ना, काफर करता है ना। रसूल के खिलाफ जंग कौन करता है? बेईमान काफर ही करता है ना। फरमाया जे सूद नहीं जे छड़ना फिर अल्लाह ते ओदे रसूल नाल जंग करने वास्ते तैयार हो जाओ। ऐलाने जंग है अल्लाह दी तरफों। ते हदीस सुन लो ते बात मुकावा। मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह अन्हु रावी ने फरमाते ने, मन इश्तरा सौबन बे अशरत दराहिम वफी दिरहमुन हरामुन लम यकबलिल्लाहु लहु सलातन मा दाम अलैहि। ए हराम माल दे वाले नाल हजरत अब्दुल्ला बिन उमर अल्लाह दे नबी को बयान करते ने, फरमाते ने जेड़ा बंदा 10 दिरहम दा कपड़ा खरीद है, तुसी अपना पैसा ला लो ना, चलो 10 रुपये कर लो या 10-100 कर लो, 1000 रुपये का कपड़ा खरीद है, किन्ने रुपये का? 1000 रुपये का कपड़ा खरीद है, ओदे च 1 रुपया हराम दा, ओदे विच 999 हलाल दे ते 1, बोलो बोलो 1। हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने, मेरे कन्ना ने नबी पाक को सुनिया, जब तक वो कपड़ा ओदे जिस्म ते रहेगा
اللہ او دی کوئی نماز قبول ہی نہیں کرے گا۔ لیندا پھر ڈالر، کما پاؤنڈ، کھا سود حرام کھا تے روزے بھی رکھ، نمازاں بھی پڑھ، سارا کچھ اتھی رہ جانا، نہ نمازاں کم ہونی نہ روزے کم ہونے۔ 10 درہم دا کپڑا خرید دے، 1 درہم حرام دا، 9 حلال دے، فرمایا جب تک وہ کپڑا او دے جسم تے رہے گا او دی نماز اللہ دیا قبول نہیں۔ اور نبی پاک علیہ السلام فرماندے نے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکل الربا وموکلہ وکاتبہ وشاہدہ، فرمایا اللہ دے نبی نے لعنت فرمائی ہے، کی فرمائی ہے؟ لعنت فرمائی کدے ہوتے؟ آکل الربا سود کھان والے ہوتے، وموکلہ سود کھلان والے ہوتے، کھان والے تے بھی لعنت ہے، کھوان والے تے بھی لعنت ہے، وکاتبہ تے جڑا انہوں لکھ دے نوٹ کر دے وہ دے تے بھی لعنت ہے، وشاہدئی جڑے سودی کاروبار تے گواہ بن دے نے انہاں تے بھی لعنت ہے۔ اللہ دے نبی کھان والا چوکھا لعنتی ہوئے گا، لکھن والا تھوڑا ہوئے گا، گواہی دین والا تھوڑا ہوئے گا، کھلان والا تے کھان والا چوکا ہوئے گا۔ فرمایا نہیں، کالا وہم سواؤن، فرمایا کھان والا، کھلان والا، لکھن والا تے گواہی دین والا اے سارے لعنت جو برابر دے شریک نے۔ جنی کھان والے تے لعنت اونی کھوان والے تے، اونی لکھن والے تے، اونی گواہی دین والے تے۔ تے لعنتاں لے کے تے سانو رحمت کتھوں لبنی ہے؟ لینے لعنتاں وہاں تے امید رحمت ہی رکھنے آ۔ آخری حدیث میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت حنظلہ غسیل الملائکہ رضی اللہ عنہ دے بیٹے عبداللہ بیان کردے نے، فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا درہم ربن یاکلها الرجل وهو يعلم اشد من 36 زنیت۔ مسند احمد دارقطنی دی روایت ہے، فرماندے نے نبی پاک نے فرمایا ایک بندہ جان دیاں بوجھ دیاں 1 درہم سود دا کھاندا ہے، کنے درہم؟ 1 درہم سود دا کھاندا ہے، 1 روپیہ سود دا کھاندا ہے، جان دیاں انہوں پتہ ہے کہ سود ہے، سود دا جان دیاں بوجھ دیاں 1 درہم کھاندا ہے۔ فرمایا اشد من 36 زنیتن، او 36 وار زنا کرن نالوں میں زیادہ سخت جرم ہے۔ 36 وار زنا کرن نالوں میں زیادہ سخت جرم ہے جیڑا 1 درہم سود دا کھاندا ہے تے جیڑا سویرے دوپہر شام سود کھا رہا ہے۔ اور نبی پاک نے فرمایا سود دے 70 درجے نے، کنے؟ فرمایا اونا جو سب تو چھوٹے درجے دا گناہ اے وے انجے جمیں بندہ اپنی ماں نال بدکاری کرتا ہے۔ اللہ منت وانو حرام تو بچا لے، اللہ حلال کھان دی توفیق عطا فرمائے۔ حلال کھاؤ گے تے عبادتاں قبول جائے، حرام کھایا عبادتاں قبول اے عنوان سی۔ میں ٹائم پاویں تھوڑا اتے لے گیا لیکن انہوں امید ہے کہ انشاءاللہ جنہیں آج دا جمعہ سنے ہیں ان اے نہیں کہہ سکے گا کہ میں نے مسئلہ سمجھ نہیں آیا۔ انشاءاللہ اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ سبحان ربک۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ حضرت صاحب نے مسئلہ پوچھے بڑا ودیا، مینوں انہاں دی یہ گل پسند آئی کہ الحمدللہ حالے ایسے لوگ ہیں نے جڑے پوچھتے ہیں جی آ گل اینجے تے کیویں ہوئے گا، وگرنہ ساری اکثریت دا حالے ہو گیا نے حضرت نے جو بیان کر دیا ٹھیک بیان کر دیا، پوچھنے کی ضرورت ہی نہیں ہے۔ اب پوچھیا کرو۔ لوکاں دے مولوی آندے نے خبردار سوال نہیں کرنا، اسی آنے سوال کر تاکہ تینوں دین سمجھ آئے۔
بڑا حضرت نے اچھا قدم اٹھایا, سوال کیتا. دیکھو نا, ایک نے سوال کیتا سارے جواب دا پتہ لگ جائے. انہاں پوچھیا ہے حکومت قرضے لیندی ہے تے او دے کولوں میں تھوڑا جہا اضافہ کر دینا, قرضے حکومت لیندی ہے تے عیاشیاں بھی آپ کردی ہے, عوام پھر بھکھی مردی ہے. عوام پھر آپ بھکھے عوام پہ مردے نے تے گورنمنٹ دے وزیراں مشیراں دے خرچے کو فرق آیا ہے. انہاں دیاں تنخواہاں گھٹیاں نے. انہاں آکھیا ہوئے چلو جی ایک مہینے اساں تنخواہ نہیں لینی ہے, پاکستان دے غریباں نوں دے چھڑو, آکھیا نے. انہاں دے ٹی اے ڈی اے گھٹے نے, انہاں دیاں گڈیاں دے پٹرول گھٹے نے, انہاں دے جہازاں دے خرچے گھٹے نے. قرضے او لیندے نے بدبخت تے کھاندے بھی او نے, عوام بھکھی مردی ہے. تے اے دا گناہ بھی انہاں دے ذمے میں, اے دا گناہ بھی انہاں. اسی او دے گناہ گار ہاں جیڑا ساڈے ہاتھ واسے چ, جیڑا اساں نہیں کوئی سودی کاروبار کرنا, اساں نہیں سود لینا دینا. باقی جیڑا انہاں ساڈے تے مسلط کیتا او دے مجرم او نے. انشاءاللہ رب انہاں نوں چنگی طرح پوچھے گا اور اسی ویکھاں گے انشاءاللہ. اے جڑے عوام نو, غریب عوام نو ستان والے نے, قیامت والے دن رب نے انہاں نو کن نہیں پھڑانے. کن پھڑانا تے چھوٹی گل ہے, پتہ نہیں رب نے کی انہاں نو پھڑانا ہے, فکر نہ کرو. ساڈی تے دعا ہے یا اللہ جے انہاں نو ہن بھی غریباں تے رحم نہیں آوندا, ربا انہاں نو چنگی طرح پوچھی. کہو آمین. اوئے اسی اکے ہاں, اللہ ذوالجلال دی قسم, نہ کو پی ٹی آئی والا چھڈیا ہے, نہ کو مسلم لیگیا چھڈیا ہے, سارے نو ترلا مار چھڑیا مسیح دا راہ بنا چھڑو, کوئی بدبخت وڑدا ہی نہیں ہے تل. سارا محلہ ڈبا پیا کہ نہیں ڈبا پیا. نمازیاں واسطے مشکل, سکول میں جان والے بچیاں واسطے مشکل. اترے مسیتاں نے اس محلے چ, جیڑا بندہ مسیتی جانا چاہے پانی چو ڈب کے جانا پیندا ہے. وہ انہاں ظالماں نوں اُکا احساس ہی نہیں. ایک کروڑاں روپیہ کھاندے نے, ارباں روپیہ کھاندے نے. انشاءاللہ قیامت نو ایک ایک پائی دا جواب دیں گے انشاءاللہ, اور اسی ویکھاں گے انشاءاللہ. رب سانو وکھائے گا. دیکھو آ جڑے تواڈے تے ظلم کرنے والے اللہ ساڈے پٹ صاحب آندے نے ہن تے چوپ ہی کار ہو, ہن گل ہی نہ کریا کرو راہ دی. کی کریے, لکھاں روپیہ اسی اللہ دی قسم اپنے پلیوں لا کے کئی بار راہ ٹھیک کرا چکے ہیں, وہ پھر خراب ہو جاندے. تے شہر دیاں گلیاں صحیح بنیاں پٹ پٹ کے دوبارہ بنائی ہوندے نے کہ نہیں. آ وزیراں پہ شہر دیاں چنگیاں بنیاں صحیح گلیاں پٹ پٹ کے نا دوبارہ بنائی ہوندے, تے جتھے لنگن نو راہ نہیں اوتن نو وڑدا ہی کوئی نہیں. ہائے ہائے اللہ ساڈے تے رحم فرمائے. بہرحال ایک چھوٹا جا اعلان ہے, تو سام باہر بینر ایک پڑھیا ہونا ہے, اتنے بیبیاں بھی پڑھیا ہونا ہے, اتنے بھی لگا ہے, تھلے بھی اساں لایا ٹوٹیاں دے اتنے. میں نا کل ایویں بیٹھیاں حساب کر رہے اساں, میں کہ ساتھیوں دسی ہے کہ ساڈا سال دا مدرسے تے مسجد دا خرچہ کنا کو ہے. لو یقین کرو میں ادو پہلا کدی حساب ہی نہیں جے لایا, کل میں پہلی بار حساب لایا. اللہ مینوں معاف کر چھڑے, اللہ نے شکری نہ کوئی کلمہ منہ چوں نکل جائے. اللہ دی قسم اینا خرچہ جائے تے رب نے کدی تھوڑ ہونی نہیں دیتی. اور اللہ کتھوں پورے کری ہوندا ہے. اللہ نے بڑے بندے ایسے رکھے نا. ہاں ہن جمعے تو پہلا ایک بہن ساڈی آٹے دے کوئی 4-5 توڑے لے آئی ہے, لو جی طالب علماں نوں کھواؤ. اور رمضان شروع ہون تو پہلا راشن کئیاں بھیج دیتا ہے, بوری بوری جناب چولاں دی, دانیاں دی, او کی گندم او دی جی دالاں دی, ہاں جی وہ آ گئی ہے, گھیو آ گیا. اللہ ہو رہے کتھوں کتھوں کلی ہوندا. اللہ انہاں نوں برکت عطا فرمائے, جڑے دے رہے نے اللہ قبول فرمائے. میں کل بیٹھے بھی حساب پیا لاواں, میں کیا کوئی بینر چھپوا کے اسی بھی لائیے, لوکی لاندے نے اسی بھی لائیے, لوگ ساڈے ساتھیوں نوں پتہ لگے خرچہ. میں آپ حیران رہ گیا, 43 لاکھ روپیہ موٹا موٹا خرچہ ہے سارے سال دا. 43 لاکھ روپیہ موٹا موٹا, بریکیاں چ نہیں, بریکیاں بندہ جا ہی نہیں سکتا, موٹا موٹا. جیڑے استاد ساڈے کول 11 استاد نے الحمدللہ, انہاں دیاں صرف تنخواہاں جڑیاں نے سال دیاں 30 لاکھ روپیہ صرف تنخواہاں دی مدد جا رہے ہیں. 30 لاکھ روپیہ صرف تنخواہاں دی مدد. اے بچے جڑا کھانا کھاندے نے سویرے دوپہر شام, صرف اس کھانے دا موٹا موٹا حساب لایا تقریباً 8 لاکھ روپیہ سال دا صرف اے کھانے دی مدد جا رہے ہیں. تے آ جڑا بل بجلی دا تے گیس دا تے ٹیلی فون وغیرہ دا,
یہ حساب لایا تقریباً 4.5 یا 4 لاکھ روپیہ صرف سال دا بلاں دا دے رہے ہیں سی، حالانکہ سولر بھی لوایا ہے، جدن بدل نہ ہوئے ساری دیہڑی سولر چلتا ہے۔ 4.5 لاکھ روپیہ صرف بلاں دا سال دا۔ یہ سارا کچھ لکھے ہے باہر بینر ضرور پڑھے، اج اللہ تعالیٰ توفیق دے پڑھن دی تے اللہ احساس کرن دی بھی توفیق عطا فرمائے۔ یہ سارا جڑے اخراجات نے رب دی رحمت نال الحمدللہ او دی رحمت نال چل رہے ہیں، او دے تو بعد تواڈے تعاون نال، تواڈے ہیلپ نال، مدد نال۔ سارے ساتھی میں پچھلے جمعے بھی اعلان کیتا سی، اج بھی درخواست کر رہا زکاتاں جمع کراؤ اس ادارے دے اندر انشاءاللہ۔ میں پچھلے جمعے دسیا سی 10 تے مینوں باہر دسیا گیا جی 11 بچے الحمدللہ اس وقت ساڈے ادارے دے موجودہ حالیہ طالب علم اس وقت مختلف جگہ تے تراویحاں پڑھا رہے ہیں۔ اور ایک اور میں گل دساں، ساڈے کئی بنیادی طالب علم ایسے نے جنہاں ساڈے کول پورا نہیں پڑھیا، بنیاد انہاں نوں اساں ہی دتی ہے، اساں انہاں نوں بنیاد رکھی، سال 2 سال ساڈے کول پڑھ کے کسی اور مدرسے ٹر کے فارغ ہو گئے نے، اور ماشاءاللہ اس وقت خطیب لگے نے اللہ دی رحمت دے نال، خطبے دے رہے ہیں۔ اویا تہاڈا مال انہاں لوکاں تے لگ رہا الحمدللہ، اللہ ذوالجلال دی قسمیں تہاڈے لئی صدقہ جاری ہے، ذریعہ نجات۔ تسی گھر ستے ہوندے ہو او تراویحاں پڑھا رہے ہوندے نے، ثواب تانوں مل رہا ہوندا ہے۔ اس واسطے سارے بھائی ساریاں بہناں خاص طور تے اس چیز کا خیال رکھو۔ ایک چھوٹا جا میں اعلان کرنا چاہنا کہ بعض ساتھیاں نے کوئی تھوڑی جی رہنمائی کی ہے کہ بعض لوگ کوئی ساڈے نا تے نا آندے نے جی سانوں دیو اسی پہنچا دیاں گے۔ بھائی یا محمد اسلم بٹ سارا وزیرآباد انہوں جاندا ہے تے یا حافظ الدین، اے دو ہی بندے جے تے انہاں نوں دیا جے، کسے تیجے بندے نوں اساں مقرر نہیں کیتا۔ گل سمجھ آ گئی؟ یا ساری مسجد انتظامیہ دے چند افراد نے، یا انہوں نے کوئی اگر ساتھی دے چھڑے، جویں کہ کرامت پنساس سٹور تے حکیم محمود صاحب ہوندے نے، ہاں جی، یا شیخ اویس صاحب نے بازار دے اندر، آ شیخ تار صاحب بیٹھے نے سپیکر چلانے والے ماشاءاللہ، ہاں جی، یہ بھی سارے ساتھی کوئی انہوں نے دے چھڑدا ہے۔ انہاں تو علاوہ اساں اور کوئی بندہ کوئی بی بی مقرر نہیں کیتی، لہذا اگر کوئی بندہ بی بی تانوں آ کے آندا تسی سانوں دیو اسی جا کے شانے صحابہ دے آواں گے، بالکل نہ دیا جے، ساڈے تک ڈائریکٹ آؤ، ساڈے کو رسید لو، جو دین دے ہو دا لکھت لو تاکہ تانوں پتہ ہوئے تساں ادارے جمع کروایا ہے، بالکل قطن کسے دوجے بندے نوں ساڈے نام تے نہ دیا جے، اے ایویں کوئی فراڈ لا کے تواڈے نال دھوکھا کر جائے، ساڈے نال بھی دھوکھا کر جائے، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ اس واسطے زیادہ تو زیادہ اپنے ادارے دا خیال رکھو۔ اللہ دعا دی درخواست کئیاں دی طرفوں میں سب بھائی قبولیت دا وقت دعا کرو، اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، اللہ جڑے اہل ایمان دنیا تو ٹر گئے نے انہاں نوں معاف فرما، اللہ ساڈے کئی بھائی اللہ جڑے دنیا تو چلے گئے نے، اللہ پچھلے سال احسن ہن نظر نہیں ہوندے، اللہ انہاں نوں جنت وچ اعلی مقام عطا فرما، اللہ جڑے بیمار نے کسے بھی مرض وچ مبتلا نے صحت کامل عاجلہ نصیب فرما، اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما، اللہ دکھیاں دے دکھ دور فرما، ربا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما، اللہ بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما، اولاداں والیاں دی اولاداں نوں ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا، سانوں اپنے ماں پیو لئی تے ساڈیاں اولاداں نوں ساڈے لئی اللہ صدقہ جاریہ بنا، ذریعہ نجات بنا، اللہ اسی گناہگار ہاں، خطا کار ہاں، مولا سانوں معاف فرما، اللہ ساڈے روزے قیام نمازاں حج عمرے زکاتاں قبول کر کے ساڈے لئی ذریعہ نجات بنا، اللہ روزے قیامت شرمساری تو بچا کے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ اے میرا ربا جننے ایتھے بندے جنیاں بیبیاں آئے نے اللہ انہاں سب دا ہونا قبول فرما، اللہ انہاں دیاں جائز حاجتاں پوریاں فرما، جو جو انہاں دے دلاں چ خیال نے آرزوواں نے تمناواں نے اللہ پوریاں فرما، اللہ انہاں دیاں التجاواں دعاواں قبول فرما، جڑیاں بچیاں اپنے سسرال وچ پریشان نے اپنے خاندان والوں سوہریاں والوں اللہ انہاں دے حال تے رحم فرما، اے ساریاں او دعاواں نے جڑیاں مینوں آکھیاں گئیاں نے تاں میں کر رہا ہوں، اللہ ساڈیاں بچیاں دے مقدر اچھے فرما، ساڈیاں بچیاں دے نصیب اچھے فرما، اللہ سانو مسلمان بنا، اسلام تے زندہ رکھی، اسلام تے موت عطا فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ وقت اج زیادہ ہوتے ہو گیا، میں معذرت چاہنا، انشاءاللہ اسی اگلے جمعے تو مکمل کنٹرول کران گے تاکہ وقت نہ جمعہ ختم ہوئے، بس آج کچھ گلاں ایسیاں سن جہڑیاں دسنیاں ضروری سن، اس واسطے وقت زیادہ ہو گیا، اللہ سانو معاف فرمائے، اللہ سانو جو سنیا انہوں سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب